سب بچیاں نوں اور قاری شفیق الرحمان جیہڑے کہ حفظ دے استاد، انہاں دی محبت ہے کہ کچھ بچیاں دا پروگرام ہو جاوے، کوئی انہاں نوں اللہ پاک دیاں نعمتاں دے متعلق کوئی شعر سنائے جان تے اللہ پاک دیاں بے شمار لاتعداد نعمتاں جنہاں دا اساں شمار نہیں کر سکدے، اوہ کھانے آں، پینے آں، ہنڈانے آں، ویکھنے آں۔ تو بچیو، اوہدیاں نعمتاں کھا کے، پی کے تے سانوں کی کرنا چاہیدا؟ بچیو، سانوں اللہ دا شکر ادا کرنا چاہیدا۔ زمین بھی اللہ پاک دی نعمت ہے، آسمان دی چھت بنائی اللہ پاک دی نعمت ہے، چند، سورج، ستارے بنائے اللہ پاک دیاں نعمتاں۔ پھر اس انسان دے واسطے کھان پین the, روزی دا بندوبست کیتا، اللہ پاک دیاں نعمتاں۔ تو جیہڑی سب توں بڑی نعمت ہے، اللہ پاک نے سانوں کیہڑی عطا کیتی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم جیسی نعمت عطا کیتی۔ ساڈا حق بندا ہے کہ اسیں احسان فراموش نہ ہوئیے۔ اللہ پاک نے سانوں جیہڑیاں نعمتاں دتیاں نیں، اوہدا شکریہ ادا کریے۔ تے جیہڑی سب توں وڈی نعمت دتی اے، انہاں دی بات نوں من کے تے اللہ پاک دے کولوں جنت لے لئیے۔ آکھو سبحان اللہ۔ تو دعا کرنے آں، اللہ سوہنیا ساڈے دلاں دے اندر اپنی محبت پیدا فرما تے سانوں سوہنے دا تابعدار بنا۔ سوہنے دی بات نوں من جائیے، اسیں دنیا تے بھی تر جائیے، آخرت بھی تر جائیے۔ مولانا سرفراز صاحب پل 111، جنہاں کہ ایتھے دین دا بوٹا لگایا، بچے اللہ دا دین پڑھ رہے نیں، اللہ دا قرآن پڑھ رہے نیں۔ سبحان اللہ۔ میں انہاں بزرگاں واسطے دعا کرنا، اللہ انہاں دی عمر دے اندر، عمل دے اندر برکتاں عطا فرما۔ آمین۔ اور محترم جناب قاری شفیق الرحمان صاحب، انہاں دی محبت ہے، جیہڑے کہ بچیاں دے استاد نیں۔ اللہ پاک انہاں دے کولوں کوئی ایسا دین دا کم لے لوے کہ جیہڑا اللہ پاک نوں پسند آ جائے، ایسا عمل کر جان جیہڑا اللہ نوں پسند آ جائے۔ میری تے تساں دوست احباب دی کامیابی دا سبب بن جائے۔ آمین۔ اللہ دیاں نعمتاں کیہڑیاں نیں؟ سبحان اللہ۔ ایہہ میں کچھ شعراں دے وچ لکھیا، قرآن دا ترجمہ شعراں چ کر چھڈیا۔ سبحان اللہ۔ فبأي آلاء ربكما تكذبان؟ سبحان اللہ۔ سورج، چن، تارے تک زمین آسمان نوں۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ یاراں والیو۔ سبحان اللہ۔ او یاراں پل تے پڑھن والیو بچیو، آکھو سبحان اللہ۔ سورج، چن، تارے تک او زمین آسمان نوں، سب تیرے واسطے، کر لے دھیان توں۔ سبحان اللہ۔ رہن بہن لئی بنائے کوٹھیاں مکان توں۔ سبحان اللہ۔ او تیرے استعمال لئی، او تیرے پین کھان نوں۔ سبحان اللہ۔ ہر شے تیرے لئی درکار بندیا۔ بن رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ تیرے لئی انسانا وسائل کئی ہزار نیں، تیری خوراک لئی اناج بے شمار نیں۔ بے شک۔ پھل کئیاں قسماں دے تیرے لئی تیار نیں، من مرضی دے مشروب درکار نیں۔ سبحان اللہ۔ کسے گلوں تینوں نہیں انکار بندیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او بن رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ فبأي آلاء ربكما تكذبان۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ باغاں وچوں پھل مرضی دا توں توڑنا۔ او جیہدا دل کرے اوہدا جوس وی نچوڑنا۔ سبحان اللہ۔ پانی رج پینا اے، بے حساب روڑنا۔ او پیپسی، شیزان، فانٹا، کوکا کولا کھولنا۔ سبحان اللہ۔ پیپسی، شیزان، فانٹا، دودھ وی نگوڑنا۔ سبحان اللہ۔ او شہد وی آ تیرے لئی تیار بندیا۔ سبحان اللہ۔ او بن رب دا توں شکر گزار بندیا۔ بن جا رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ مسمیاں فلوٹر جاپانی پھل پیارا اے، خربوزے تربوز امب آلو بخارا اے۔ سبحان اللہ۔ کیلا کنوں خرمانیاں دا وکھرا نظارہ اے۔ سبحان اللہ۔ اک واری کھاویں دل کردا دوبارہ اے۔ سبحان اللہ۔ ہائے، اللہ دیاں نعمتاں۔ اک بندہ مینوں ملیا، آکھن لگا، مولوی صاحب، میں کدی نا مل نہیں کوئی چیز لئی۔ اک ریڑھی توں جانا، اوتھوں میں اک سیب کھا لینا، اگے جانا، مڑ میں اوتھوں جناب کوئی دو انگور کھا لینا، اگے جانا، مڑ میں کیلا، انج میں بازارے پھیر کے تے میں رج کے گھر آ جانا۔ میں آکھیا، بھئی توں چنگا کم پھڑیا اے بھئی، ایہہ تیرے واسطے تاں بڑا سوکھا کم، نہ پیسے لگے، ہاں جی، تے نہ کوئی محنت کیتی، نہ منڈی چ گئے، کھا کے تے رج کے ہو رہا۔ سبحان۔ اللہ دا شکریہ ادا کر۔ مسمیاں فلوٹر جاپانی پھل پیارا اے، خربوزے تربوز امب آلو بخارا اے۔ سبحان اللہ۔ کیلا کنوں خرمانیاں دا وکھرا نظارہ اے، اک واری کھاویں دل کردا دوبارہ اے۔ سبحان اللہ۔ کھاویں سیب تے انگور، او کھاویں سیب تے انگور انار بندیا، او بن رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ کٹے وچھے چھترے بکرے وی کھا لے۔ سبحان اللہ۔ کسائی روندے نیں، نہ کوئی کٹا لبھدا، نہ وچھا لبھدا، نہ بکرا لبھدا، ہر شے کھا گئے تے اوہنوں یاد کوئی نہ کیتا۔ کٹے وچھے چھترے بکرے وی کھا لے، او گھگیاں بٹیرے او نشانہ توں بنا لے۔ مرغابیاں تے ککڑ چھری تھلے او لنگھا لے، او مرغیاں دے پیس توں روسٹ کرا لے۔ سبحان اللہ۔ کھا پی کے توں مارنا ڈکار بندیا۔ سبحان اللہ۔ او بن جا رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ لباس سوہنے سوہنے او ہنڈان نوں دیوے۔ لباس سوہنے سوہنے او ہنڈان نوں دیوے۔ سبحان اللہ۔ او کھسے دری دار پیریں پان نوں دیوے۔ سبحان اللہ۔ میوے رنگ برنگے تینوں کھان نوں دیوے۔ سبحان اللہ۔ کھسے زری دار پیریں پان نوں دیوے۔ سبحان اللہ۔ میوے رنگ برنگے تینوں کھان نوں دیوے۔ دھیاں پتر تینوں او کھڈان نوں دیوے۔ سبحان اللہ۔ ہور نعمتاں نیں بے شمار بندیا۔ او بن جا رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ غور نال سن لے توں میری بات نوں، او دس کیوں بھلیا ایں اوس ذات نوں۔ سبحان اللہ۔ دنے کم کرنے آرام کرے رات نوں، اوئے گھر بیٹھا دور کر لویں ملاقات توں۔ سبحان اللہ۔ اپنی چارپائی تے پاکستان ستا ہے، منہ رضائی وچ دتا ہے، تے گلاں امریکہ ہو رہیاں نیں۔ کیہدیاں مہربانیاں، دماغ کیہنے دتا؟ عرشاں والے خدا نے۔ بے شک۔ اللہ اکبر۔ فبأي آلاء ربكما تكذبان۔ لباس سوہنے سوہنے او ہنڈان نوں دیوے، کھسے زری دار پیریں پان نوں دیوے، او میوے رنگ برنگے تینوں کھان نوں دیوے، او دھیاں پتر تینوں او کھڈان نوں دیوے۔ ہور نعمتاں نیں بے شمار بندیا، او بن جا رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ سنن والی بات دے 11 پور والیو بچیو، غور نال سن لے توں میری بات نوں، او دس کیوں بھلیا ایں اوس ذات نوں۔ او دنے کم کرنا، آرام کرے رات نوں، او گھر بیٹھا دور کر لینا ملاقات توں۔ راکٹاں چ ہونا آ سوار بندیا، او بن رب دا توں شکر گزار بندیا۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ گل اک سن لے بندیا توں کر کے ہوش، دس کیوں بنیا اے آسان فراموش۔ امین اتے رہندا ہر ویلے مہربان، تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ بے شک، سبحان اللہ۔ ہائے، کڈے احسان نیں۔ سوہنا چہرہ، تیرے ہتھ پیر وی بنائے نیں۔ سبحان اللہ۔ سوہنا چہرہ، تیرے ہتھ پیر وی بنائے نیں، ایڈے سوہنے نین نقش رب نے سجائے نیں۔ بنایا اے اوہنے تینوں بڑی ٹھاٹھ دا جوان، او تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ سبحان اللہ۔ اکھاں، نک، کن، دند موتی انمول نیں، او دل تے دماغ جیہے ہیرے تیرے کول نیں۔ سبحان اللہ۔ او توں تاڑ تاڑ بولنے نوں دتی اے زبان، تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ سبحان اللہ۔ توں نیڑے نیڑے، او توں نیڑے نیڑے سائیکل سکوٹر بھجانا ایں۔ وارشاں والیا مالکا، جیہڑا مارا ہے نا۔ کیسیاں تقسیماں، اللہ سوہنا تیریاں کیسیاں تقسیماں نیں۔ جیہڑا ماڑا ہے، اوہدے کول سائیکل ہے، جیہڑا اس توں تکڑا ہے، اوہدے کول جناب سکوٹر ہے، موٹر سائیکل ہے، جیہڑا اس توں تکڑا ہے، اوہدے کول جناب ایکسل آئی گڈی ہے، کلٹس گڈی ہے جناب، اوہدے کول جی ایل آئی گڈی ہے۔ جیہڑا اس توں تکڑا، اوہدے کول جناب پجارو، پراڈو، فارچونر، پتہ نہیں کی کی ناں نیں اوہدے کول اوہ ہے۔ جیہڑا اس توں تکڑا، اوہ ہوائی جہازاں تے سفر کر رہیا۔ ایہہ کیہدیاں تقسیماں نیں؟ اللہ دی۔ عرشاں والے رب رحمان دیاں تقسیماں۔ میں لکھیا، توں نیڑے نیڑے سائیکل سکوٹر بھجانا ایں، او بساں، کاراں، گڈیاں، پجارو وی چلانا ایں، جہازاں وچ بہہ کے جاویں، او جہازاں وچ بہہ کے جاویں چین تے جاپان۔ سبحان اللہ۔ تیرے اتے اللہ دے نیں بڑے احسان، او تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ حیوان مالک اپنے دے بڑے وفادار نیں، او ہر حال وچ رہندے فرمانبردار نیں۔ سبحان اللہ۔ مالک دے وی فرمانبردار، رب رحمان دے وی فرمانبردار۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ او انسان، توں بھل بیٹھا ہیں، اس رب العالمین دیاں نعمتاں کھا کے تے توں اوہدا شکریہ نہیں ادا کردا۔ اللہ اکبر۔ تینوں فرصت نہیں ملدی کہ مسجد وچ آ تے نماز پڑھ، اوہنوں یاد کر تے اوہدا شکریہ ادا کر۔ کٹے، وچھے، چھترے توں بکرے وی کھا لئے، گھگیاں بٹیرے او نشانہ توں بنا لئے، مرغابیاں تے ککڑ چھری تھلیوں لنگھا لئے، مرغیاں دے پیس روسٹ کرا لئے۔ او کھا پی کے توں مارنا ڈکار بندیا، او بن جا رب دا توں شکر گزار بندیا۔ توں نیڑے نیڑے سائیکل سکوٹر بھجانا ایں، او بساں، کاراں، گڈیاں، پجارو وی چلانا ایں، جہازاں وچ بہہ کے جاویں او چین تے جاپان، تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ حیوان مالک اپنے دے بڑے وفادار نیں، ہر حال وچ رہندے فرمانبردار نیں۔ توں اوہدے احکام کیوں بھلیا نادان، او تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ انکاری کوئی نہیں مالک اگے۔ مالک جیویں کرے، او جے جو لویں، انکاری کوئی نہیں۔ او جے چو لویں، انکاری کوئی نہیں۔ تے جے میری گردن دے اتے چھری رکھ دویں تے مینوں کوہ لویں، انکاری فیر وی کوئی نہیں۔ دل کیتا کھان نوں، حیوان مالک اپنے دے بڑے وفادار نیں، ہر حال وچ رہندے فرمانبردار نیں۔ توں اوہدے احکام کیوں بھلیا نادان، تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ سبحان اللہ۔ جدوں مرضی جو لویں، جدوں مرضی چو لویں، او دل کیتا کھان نوں، جدوں مرضی کوہ لویں۔ اف نہیں او کردے تیرے اگے بے زبان، او تیرے اتے اللہ دے نیں بڑے احسان۔ ساڈے اتے اوہدے ایہہ سارے احسان بے حد آ۔ اک احسان جیہڑا ساریاں توں ودھ آ۔ سبحان اللہ۔ کیہڑا احسان ہے بھلا؟ ہائے۔ اک احسان جیہڑا ساریاں توں ودھ آ۔ چوتھا سپارہ سورت آل عمران۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ آیت نمبر 164۔ فرمایا، لقد من اللہ علی المؤمنین۔ سبحان اللہ۔ اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ سبحان اللہ۔ اللہ فرماندے، او لوگو، میں تساں دیاں جاناں وچوں رسول بھیجے، رسول بھیج کے میں تہاڈے تے بڑا احسان کیتا ہے۔